ہن جی واری مجاہد صاحب دی تے مجاہد صاحب دین ڈئے نیں جھولا۔ ایس طرح جناب کھیلن ڈئے نیں دوست گیند ڈنڈا تے گیند ڈنڈے نوں کرن ڈئے نیں انجوائے، کیونکہ اج وی پرمٹ، ہفتے دے وچ 2 دن تے چلدا پرمٹ، تے پرمٹ دی وجہ توں آ کے پر منڈے شغل میلہ لگاندے نیں گراؤنڈ دے اندر تے انجوائے کردے نیں۔ السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ٹھیک او؟ امید کرنے تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک آں۔ اور ساڈی اللہ اگے دعا اے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں، ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ ایسے نیک دعا دے نال اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ میں واں جی تہاڈا دوست سلطان شیخ اور تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ تے اسی جناب اج تہانوں سیر کرواواں گے اپنے دیہات دے اندر موجود گراؤنڈ دی۔ اوتھے لڑکے کھیڈن ڈئے نیں مختلف کھیلاں تے ویکھنے اج لڑکے کیہڑی کھیل کھیلن ڈئے نیں تے اوہناں دی جناب تہانوں دکھانے آں گیم۔ تے چلیے ذوالقرنین صاحب، حمزہ صاحب۔ چلو۔ چلو جی، let's go. چلو، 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 سواری کر لینا، تھوڑا تھوڑا ایک دوسرے نوں جھولا دینا تاکہ تہانوں پیدل گھٹ چلنا پئے۔ تے ایہہ جناب، پہلاں دی واری آئی مجاہد دی، مجاہد نوں جھولا دے گا ایاز صاحب تے لے کے جان دے دور تک۔ کیا بات ہے جی۔ ایہہ جناب، جھولے وچ ڈالے جی، سفر کٹیا جان دے۔ ہن دی واری مجاہد صاحب دی تے مجاہد صاحب دیندے نیں جھولا۔ ایہہ وی گراؤنڈاں جان دے، ویسے ہی چھوٹے نیں، صحیح کرنے۔ تے مینوں پہلاں چک کے میں تے نکل۔ ایس طرح جناب کھیلن ڈئے نیں دوست گیند ڈنڈا تے گیند ڈنڈے نوں کرن ڈئے نیں انجوائے، کیونکہ اج وی پرمٹ، ہفتے دے وچ 2 دن تے چلدا پرمٹ، تے پرمٹ دی وجہ توں آ کے پر منڈے شغل میلہ لگاندے نیں گراؤنڈ دے اندر تے انجوائے کردے نیں جناب فل۔ اوس طرف جی لگا رہیا وے اپنا پلیئر جیہڑا نا شاٹ، تے ایہہ جناب اوہنے شاٹ لگائی اے تے ایہہ جی کیچ، کیچ ہو گیا مس۔ بابر جی لان گا شاٹ اور ویکھنے کی۔ ہاں جی، کی ہویا اے؟ کہندا جی پتہ نہیں کی ہویا، چھکا ہویا کہ چوکا، لیکن گیند باؤنڈری پار جیہڑی نا اوہ چلی گئی اے۔ ایس طرف بیٹھے ہوئے نیں تماشائی، گیم نوں کر رہے نیں انجوائے۔ تے ایدھر لگائیاں جان ڈئیاں نیں جی شاٹاں۔ بابر صاحب، چنگا چھکا جیہڑا نا، اوہ دکھانا جے جناب۔ ویکھنے جی کی کردا بابر صاحب، چھکا لگدا یا نہیں۔ بڑی جی اچائی دے وچ گیند جیہڑی نا چلی گئی اے تے ویکھنے ہن کی ہوندا اے۔ ایہہ کیچ چھٹ گیا جی زبیر صاحب کولوں۔ لو جی، ہن شاٹ دی واری آ گئی عثمان دی تے ویکھنے جی کی کردے نیں۔ سنگل رن ہویا تے گیم تے بڑی چنگی اے۔ ویکھنے ہن جتدے نیں کہ ہاردے نیں اوہناں کولوں۔ عثمان کوئی شاٹ نہیں جی کوئی قابل ذکر لگن ڈئی کہ جیہڑا کہیا جائے کہ بڑے جناب شاٹ مارن ڈئے نیں۔ فی الحال تے ہلکے پھلکے چلن ڈئے نیں۔ واہ، کوئی چھکا چھکا۔ ایہہ نیں جی کہندے نیں اک چھکا لا کے تہانوں دسنے آں تے چھکا ویکھنے لگدا کہ نہیں۔ نہیں جی، کم مٹھا ای اے۔ لو جی، ہن واری اے زبیر صاحب دی تے زبیر صاحب دا جناب چوکا ہو گیا۔ سنگل جی، سنگل ہو گیا۔ چوکا ہو گیا جی، چوکا۔ منڈیاں نے جی لایا ماشاءاللہ خوب شغل تے اپنے آپ نوں رکھن ڈئے نیں فٹ اور کرن ڈئے نیں گیم نوں خوب انجوائے۔ تے ایہدے نال ای جناب ساڈی اج دی ویڈیو جیہڑی اے اوہ ہو گئی اے مکمل۔ اگر میری ویڈیو لگے چنگی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا اور جو دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بر وقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ ہسدے وسدے رہو، خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔